ہاں خیر، چڑھ۔ چڑھ جا، چڑھ جا۔ چڑھ جا ہن تاں، لے بئی۔ لو جی، مصالحہ ہو گیا اپنا ریڈی، آہ وی ریڈی، آہ وی ریڈی تے ہو گیا آہ وی ریڈی۔ آہ گھر آلیاں واسطے، آہ میرے تے جٹو واسطے تے آہ ایہہ ساریاں واسطے۔ مارو بوتے آ۔ بکری کن رہنے نا سی کیہڑا وی ہن۔ یار اچھا ویکھ لا ہن، میری گل سن لو، سارے بندے ویکھن والے آ۔ اوہ تے تیری نظر ہو گئی، میں ٹھڈا آیا، میں اوتھے ڈگ پیا۔ میری نظر نہیں ہوئی، میں دعا کیتی سی، یقین من جا۔ ساریاں نوں تہانوں یاد آ، جدن ایہہ چرنا لے کے گیا بندہ، میں کہیا نہیں اللہ دی زندگی کرے۔ تے بول اللہ نوں راہ زندگی کر دتی آ۔ کیا بات آ، بن گئے بئی سموسے تے نال بےبے کی آ؟ ایہہ رول بنا لیا؟ انشاءاللہ رول، انشاءاللہ سموسے تے انشاءاللہ رول۔ تے جٹو ساڈا اج ابے دے دوالے ای آ۔ چودھری نوں میں کہن آیا وی افطاری بھائی تہاڈی جیہڑی نا اوہ ساڈے گھرے آ، ٹھیک آ؟ تے ساڈے گھرے افطاری کرن آؤنی آ۔ ہاں چاچو، جلیبیاں کاہتوں لیا؟ بی پی لو کراؤنا سی؟ 7 دے وچ اعلان ہو گیا، ہو گیا۔ اسیں تینوں جاندے آں، پہلے نمبر تے تاں توں 100 گھروں ای نہیں لے کے آؤندا۔ ہوندے آ لیکن رکھ کے آندا بٹوے دے وچ۔ توں لکھ وار بل کما۔ اگر توں لے آویں تے سوال ای نہیں پیدا ہوندا وی تیرا ٹھیپا وی ڈگ پئے۔ ہاں۔ ہن مگر بھاگ لئی آئیں، اک بندہ مگر وی بھائی۔ ڈگ پیا۔ اللہ نہ کرے جے ایہدا ڈگیا ہویا تے ہو سکدا راہ جاندا ای ڈگ پئے۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووੋں گے۔ ویلکم جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے اپنی روٹین کیہو جیہی رہندی آ۔ شام the time آ، تہانوں پتہ کہ ولاگ جیہڑا وا شام نوں شروع ہو گیا وا کہ شام دے وچ کیہڑا کیہڑا کم ہوندا، کی کی ہوندا، تہاڈے روبرو کرن لگے آں۔ تے شام نوں سب توں پہلاں جیہڑا کم ایس ٹائم ہو رہیا ہوندا نا، گھر دے وچ بن رہی ہوندی افطاری، ٹھیک اے، کیونکہ روزہ افطار کرن the time ہوندا وا، دوجا روزہ وا۔ تے ہن روٹین جیہڑی آ ہولی ہولی بندی جاندی آ، سوہنی بڑی بجھدی جاندی آ۔ ایدھر کم ہو گیا کہندے شروع، اگ بل گئی آ۔ ہیں بےبے، کرتا سٹارٹ کم؟ کی بنا رہے آ اج؟ انشاءاللہ سموسے تے نہیں بن رہے کتے؟ نہیں، سموسے تے نہیں اج بن رہے۔ کی بن رہے آ؟ اج کلے پکوڑے۔ بس؟ نہیں، ایہہ گل غلط آ۔ پکوڑے کلے نہ نہیں کرو، کوئی نال دہی بھلے ہیگے آ؟ لو جی، باہر آئے آں تے ایمبر نے چکیا ہویا سر۔ میں کہیا وی ایہہ پتہ نہیں کاہتوں، تے پتہ لگا وی ایدھر چاچا ساڈا آ گیا وا مشکی گھوڑی لے کے۔ ہیں چاچا، میں کہیا وی پتہ لگ گیا سانوں وی ساڈی ایمبر نے کاہتوں سر چکیا وا۔ ہیں؟ کیوں وی آ گئی اے کرماں والیے؟ جٹو وی آ گیا ساڈا، جٹو دے ہان دی آ ماشاءاللہ۔ ہاں، اوہ ہان دی نہیں، تیرے صحیح ہان دی ایہہ آ۔ لو جی، گھوڑی اسیں لئی کھول۔ جٹو ساڈا آ گیا، روزہ ہیگا۔ میں کہیا جٹو تیرا نا کوئی گھنٹہ کڈھا دئیے، کیونکہ روزہ لگ جاؤگا۔ چل چڑھ، اللہ دی سپرد، مار چھال۔ بسم اللہ، ایداں اتے رکھ۔ ہاں خیر، چڑھ۔ چڑھ جا، چڑھ جا۔ چڑھ جا ہن تاں، لے بئی۔ ہاں، نہیں اوہ نیانا اے نا ہلے۔ آہ کھول دئیے کہ نہیں کھولنا؟ نہیں، میں تیرے جٹو نوں میں کہیا جھوٹا دے دئیے یار میرے نوں یار، سواری آ جاوے چاچا، ماڑی چنگی کرنی۔ اج بھائی ایس گھوڑی دی رسی وی کڈھتی آ۔ میں چاچے نوں کہہ کے آیا وی ایہنوں ہالی کرنا وا، تے رسی وی جٹو نوں پھڑاتی میں۔ میں کہیا میں نال لے کے رسی نہیں ترنی۔ ہیں؟ ہالی ہو گئی کہ پرے رکھ، میرے تے چڑھی آؤنا۔ پرے کر، پرے کر، پرے۔ میرے نال ای تردی اے، ویکھیں۔ رک گئی ہن۔ مطلب اوہنوں پتہ کہ بندہ نال آ تے تاں۔ چل، چل، لے چل، لے چل۔ جی او شاہ سوار۔ لو جی، جٹو نے اج کلے نے سواری کر لئی آ نویں گھوڑی تے۔ ہیں جٹو، ڈر لتھ گیا نا ہن؟ ایہہ ٹپدی نہیں گی، ایہہ وچاری معصوم آ، تاں کر کے جٹو بڑا سکون دے نال اتے بیٹھا اے۔ لو جی، جٹو the time کڈھاتا جھٹ دی جھٹ سواری کرا کے۔ جٹو، کیسا لگا سواری کر کے؟ ٹھیک۔ ٹائم نکلیا تھوڑا جیہا؟ نکل گیا۔ گیڑا لا لیا باہروں جٹو نے، ماشاءاللہ۔ ہن آ گیا گھرے تے ہن ایدھر بنن لگی آ جی افطاری۔ تے افطاری چ اج کیا کیا وا؟ آلو کٹے آ بڑے سدھے سدھیر جیہے، ایہہ کرنے آ۔ اج ایہہ وی پکوڑے ای بنن لگے آ۔ بی بی، کیہو جیہے پکوڑے بنن لگے اج؟ ایہہ ہور تکاں دے پکوڑے آ بنن لگے۔ بس ایہہ ہور تکاں دے، جیویں اپنے انشاءاللہ پکوڑے سموسے سی نا کل، اج ایہہ ہور تکاں دے پکوڑے آ۔ ہیں؟ سموسے وی بنن لگے آ۔ بے بے دا پہلے ارادہ نہیں سی سموسیاں دا، تے ایہہ میں کہیا وی اج سموسے بنا لینے آں۔ تھوڑے پٹیاں بنا لئیاں سی واہوا ساریاں۔ میں کہیا یار چار کو کڈھ کے سموسے بنا لئیے، سواد بڑا آؤندا اینڈ تے سموسے کھان دا۔ تے پانی ایہنوں میں نچوڑ لینا وا۔ اچھا، مینوں ایہہ دسو وی آہ ہور تکاں دے پکوڑے کیہڑے آ؟ مطلب ایہہ ورائٹی کیہڑی آ؟ وی ایہہ چ پالک، پیاز، کچھ نہیں پاؤنے، کلے آلو ای آ۔ آلو والے پکوڑے تاں نہ ہوئے، آلو والے تے چپس ہوئی بےبے فیر۔ چپس ٹائپ ای آ ایہہ، بیسن چ لاؤنا ہونا۔ چپس جوڑ دینے تن تن ڈنڈے، اوہ بن جانے۔ آہو۔ اوہ چپس بن گئے۔ اوہ چپس بن گئی۔ پکوڑے بن گئے نا چپس۔ نہیں بےبے، فیر ایں کرو نا، میری گل تاں سنو۔ میں تاں جٹو لے کے آؤنا تھوڑی جیہی پالک۔ ہاں۔ ٹھیک آ، تے پلیز ایہدے وچ پالک کٹ کے پا لو۔ ایہہ چ پالک نہیں پاؤنی ہیگی۔ سانوں تھوڑی جیہی، تہانوں تھوڑے پالک والے بنا دیو۔ چلو ٹھیک۔ تسیں ایں کر لو، ادھے کڈھ لو وچوں، ادھے جٹو آپاں پالک والے کھا لینا نا۔ آپاں پالک لیاؤنے تھوڑی جیہی، آپاں پالک والے پکوڑے تھوڑے جیہے وچ ایڈ کر دینے ہیں مصالحے دے نال۔ ایداں کر لو۔ ہاں، ایہہ آ لو۔ آہ پے گئی مرچ تے دھنیا۔ مرچ تے دھنیا نہیں، دھنیے والی مرچ۔ تے آہ آلو کٹے آ تے ایہدے وچ ہور آلو کٹنے ہلے بےبے؟ ہیں؟ ایہہ چ ہور آلو کٹنے مصالحے واسطے؟ ہاں، آلو ٹھنڈے کرن نوں رکھے میرے۔ چلو تسیں کٹ لو، اسیں نا لے کے آؤنے آں پالک لے کے آئیے۔ چل چھری لے جائیے اسیں نال؟ ہاں، لے جاؤ، چھریاں ہور ہے۔ چلو اسیں آ گئے ٹائم پاس کرن، میں تے جٹو۔ آ لے، جٹو دا روزہ وا، جٹو نوں میں نال تاں لئی پھردا وی یار، جٹو ساڈے the time pass ودھیا ہوندا رہوے۔ کیوں جٹو؟ صحیح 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 وڈھ۔ ایہہ تھوڑی جیہی اوہ پریوں۔ اوہ جی ماشاءاللہ سبزی لائی سی جیہڑی آپاں، تھوڑا جیہا فائدہ تے ہو گیا وا۔ آہ وی ہو گئی آ، اوہ پتا نئیں مولیاں لگیاں کی آ۔ ایتھے میتھے وی لگے آ، اوہ وی میتھی آ، میتھے آ۔ مطلب اوہ بس بہت آ جٹو، بہت آ۔ بہت پالک وچ۔ پالک تے بہت آ، آپاں نوں نئیں نا اینی چاہیدی۔ جنی کو چاہیدی اونی کو روز آ گئی۔ ہاں۔ اوہنوں پانی لائی جاوے تے بندہ اگی جاوے۔ اگی جاوے، چل دھیان نال۔ ایدھر خرگوش وی ماشاءاللہ رل گئے آ۔ آہ جیہڑا نواں آیا اج، تے آہ باقی جیہڑے دو آ، تن، ایہہ رل گئے، نال نال رہن لگ گیا تھوڑا جیہا ہن۔ آہ ماڑا ماڑا وچارا چالو ہوندا، لیکن مینوں اگے بیٹھے نظر آئے آ، اوتھے اکٹھے بیٹھے سی۔ میں کہیا چلو، تے ٹرکن دا وی ہلے کنفرم نہیں ہیگا وی کتھے آنڈا دتا وا، ہلے لبھن نہیں ڈئی۔ مینوں لگ رہیا وی بیٹھی ہونی آ آنڈا دین۔ آہ لوسن دے وچ دیندی آ، تے آہ پکوڑے بنا کے آپاں نا اوہدا آنڈا وی لبھنا، تالن توں پہلاں نا اوہنوں لبھنا آ وی ایکچوئل دے وچ اوہدا تھاں ٹکانا ہے کتھے آ۔ لو جی، آ گیا سامان۔ پالک اسیں واہوا لیاندی، بےبے نے آؤندے ای کہہ تا وی ایڈی پالک تسیں کرنی کی سی؟ ضائع ای کیتی نا، چلو۔ میں بےبے ایہنوں کہیا تے سی تھوڑی لجا۔ اوہ پئی بہت۔ ہیں؟ بہت۔ توں بہت ویکھ کے تے بہت ای توڑ لئی ہیں۔ خیر سلا۔ کم آ جوگی۔ چلو ہور کسے دے کم آ جوگی، ہور لے جوگا توڑ کے۔ تے ایدھر پکدا پیا وا چکن وچ مٹر۔ ہاں، مٹر تے چکن۔ ہاں، ایہہ میں تھوڑا جیہا پانی پا کے لگی آں پاؤن۔ فریج چ چکن پیا سی تھوڑا جیہا، اینا کو بچیا ہویا۔ اچھا۔ تے مٹر سی تے اوہ کڈھ کے فریج چ رکھے سی۔ میں کہیا اوہ اج کل مٹر سخت ہوندے ہے نا۔ ہاں، ہاں۔ تے تھوڑے پانی چ گل جان گے، بھن کے گل۔ نالے سویرے سحری ودھیا ہو جوگی، ایہہ گل آ۔ کیونکہ ایس ٹائم روٹی تے بےبے کھادی نہیں جاندی۔ نہیں، صبح واسطے۔ ہاں، افطاری ٹائم روٹی نہیں کھادی جاندی۔ میں کہیا بناؤندے بناؤندے اونا چر پک جوگا نا۔ تے آہ ہن توں پالک ایہہ چ پاؤنی آ؟ نہیں، مینوں تسیں ایداں کرو، تھوڑے چ پا کے دیو، کیونکہ میں کھانے پالک والے پکوڑے، ٹھیک آ، تے باقی آپاں گھر والے نے کھانے باقی۔ اچھا۔ ٹھیک آ، تسیں ایداں کرو، مینوں پا کے دیو پالک ایہدے وچ، ٹھیک آ۔ آہ بناؤن لگی میں۔ آلو۔ تھوڑا جیہا سموسیاں دا سامان۔ تھوڑا جیہا سموسیاں دا سامان ای بناؤنا وا؟ آہو، وی آہ ایہدے وچ تھوڑا تھوڑا۔ پل والیاں کو تھوڑا تھوڑا سامان پا داں گے نا بہتیاں پٹیاں دے وچ آلو تھوڑا جیہا۔ نہیں، نہیں، آلو کیہڑا ہیگے، ابلے ہیگے آلو، میں آپ ای تھوڑے جیہے بناؤن لگی۔ کھا تے ہوندے نہیں روزہ چھڈ کے اینیاں چیزاں۔ تے تھوڑیاں تھوڑیاں بنیاں تازہ صحیح لگدیاں وا۔ چلو، ایہہ وی ودھیا وا۔ ہاں۔ چٹپٹا سنگھ نوں وجدا۔ کوئی نہیں، سنگھ نوں اودے روزہ کر کے ایداں۔ لو جی، پالک اپنی کٹی چلی آ۔ ایہہ آ وی ہن مینوں سکون ہو گیا وی پالک والے پکوڑے بنن لگے اج۔ آہو۔ پالک تے پیازاں دے وی نرے پکوڑے بن جاندے۔ تے بےبے، مینوں اوہدا نہیں پتا، پالک تے پیازاں دا مطلب وی سوہنے بندے آ، لیکن اکثر بندے کہندے آ وی بڑے سوہنے بندے آ پالک والے کلے پکوڑے۔ ہاں، آپاں اوہ وی بنا لاں گے۔ اوہ نہیں، آپاں ہن نا پٹیاں بناؤنیاں وا، رول نہیں ہوندے، سموسا رول ٹائپ جس طرح ہوندا وا، ٹھیک آ، سموسے والیاں پٹیاں لے کے اوہناں رول کر کے بناؤنا اے۔ مطلب سموسیاں تے محنت بہتی ہوندی آ۔ کیوں جٹو؟ رول تاں فیر اک دن ٹکی بناؤ۔ ہاں۔ گوشت والی، فیر نان بناؤ۔ نان نہ بناؤ۔ نان، چلو۔ اوہ پت، اوہ روزے توں بعد نہیں نا کھادا جانا۔ آپاں شاید اوہ بناؤنی اے جیہڑی اپنے کول کھادی جاوے، ہے نا؟ نکی نکی سموسی وی بندی آ۔ ہاں، نکی نکی سموسی ضرور بنا سکدے آں۔ یا یاد آ تینوں، آپاں پچھلے سال بنائیاں سی نکیاں نکیاں رول جیہیاں کر کے، رول ٹائپ۔ اوہ بناواں گے۔ اوہ نکے نکے بےبے سی نا اوہ بالکل ای چھوٹیاں چھوٹیاں۔ اتے یاد آ تینوں، آلو لا کے آپاں اوہ پرات دے اتے رکھ کے تے اوہ رول بنائے سی، ہے نا؟ اوہ بناواں گے ہن کسے دن۔ بڑے ٹیسٹی بنے۔ اوہ واقعی بڑے مزیدار تے کرسپی کرسپی سی۔ ہاں، اوہ بڑے بنے سی، اوہ وی گھرے بنائے سی۔ ہاں، گھرے بنائے سی۔ پٹیاں تے ویسے میں دوپہرے بنا کے رکھ لئیاں فریج۔ واہوا ساریاں، لیکن اوہ نویں، اوہ تازہ پٹی دی بننی بیبے۔ اچھا۔ ہاں، اوہ تازہ پٹی دی بننی۔ بنا لاں گے۔ بس اینی پالک بہت۔ بہت آ، بہت آ۔ آلو، ہاں، بس ٹھیک آ۔ اپنا مصالحہ تیار ہو گیا اپنے پکوڑیاں دا۔ ایہدے وچ تاں کوئی مصالحہ نہیں پئے گا، ایہہ تاں ایویں سک پکا جیہا کم آ۔ لیکن آہ چیک کرو جیہڑا سوادی ماحول ہے۔ مصالحہ اوہ چ وی پاواں گے، اسیں مصالحے توں بغیر کھاواں گے؟ نہیں، پر یار بیبے، آہ ویکھاں کنا سوہنا لگ رہیا۔ پالک اتے پئی ہوئی، سارا مصالحہ اتے پیا ہویا۔ آہ کی اے؟ ایہہ وی آ لہسن دا وا۔ آ پاؤڈر، لہسن پاؤڈر آ۔ ہیگا ادرک دا۔ ادرک دا۔ لہسن پاؤڈر پا لو، ادرک بھاویں رہن دیو۔ لو جی، مصالحہ ہو گیا اپنا ریڈی، آہ وی ریڈی، آہ وی ریڈی تے ہو گیا آہ وی ریڈی۔ آہ گھر آلیاں واسطے، آہ میرے تے جٹو واسطے تے آہ ایہہ ساریاں واسطے۔ پٹیاں بنائیاں ہوئیاں سی تے ایہناں نوں سانبھ پہلے تے مکھی نہ بہوے جٹو۔ سانبھ، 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 چک لے ایہناں نوں میرا پتر۔ چک لے، چک لے، چک لے۔ اوہ وچ رکھ دے کھڈے دے۔ ایہناں نوں کھڈے دے اندر رکھ۔ ساریاں۔ کھڈے نہیں، مطلب یار ایہہ اج کل کچن آ چھوٹا، ٹھیک اے، کچن دے اندر رکھ، کھڈا نہ کہو۔ ہاں، فریج دے اندر رکھو۔ واہ بئی، جٹو نوں تے بھائی جواب ہی دینے آؤندے آ۔ آہو۔ بولدا ای بہت سوہنا وا۔ سارے ایہی کہندے آ، کہندے وی جٹو جیہڑا اے نا، بہت سوہنا بولدا تے بڑیاں سوہنیاں گلاں کردا اے۔ ساڈا بہت لاڈلا تے مہنگا پت وا تے چنگا وی بڑا وا۔ تے تائے کہیاں نال ایہدی زیادی بندی آ۔ ہاں۔ لگدا تے ایہدا تایا وا، پر کہندا ایہہ چاچو آ۔ ابو۔ ایہنوں مما کہندا وا۔ ابو تے مما۔ ہاں۔ نہیں، اوہدا چاچو سمجھدا، آپدے پیو نوں چھوٹا سمجھدا۔ ہاں، پیو نوں چھوٹا سمجھدا وا۔ لبھ لا، لبھ لا، جے تینوں لبھدا آنڈا تے۔ مینوں لگ نہیں رہیا تینوں لبھے گا اج آنڈا، کیونکہ ایہہ باندری کتے ہور دے کے آئی آ۔ سیم، ایہہ اودھروں پھردی آئی، اودھروں، اوتھوں پھردی آئی ایہہ۔ سیریسلی۔ لو جی، سیم آنڈا لبھی جاندا آپدے جنے۔ ہاں، نہیں۔ تے پٹھے لد لئے شانی نے، ماشاءاللہ۔ ریڑھا پورا ہو گیا۔ تے ایہہ آ وی آہ رہندا سی لوسن اپنا، تھبے تھُبے بنائے ہوئے آ۔ ایہہ وی ہن چک کے تے اتے۔ ایدھر پھردی پئی آ باندری جی آہ، کوئی اعتبار نہیں کتھے آنڈا دیندی تے کتھے نہیں۔ کوشش۔ آنڈا نہیں لبھا۔ ہیں؟ اوہ میں کہیا پتا نہیں کی ہویا ای۔ پھٹے مونہہ، میں کہیا لبھ گیا ای۔ اوہ بندے دا پت بن، توں تے میرا کھیڈن ڈیا ایں یار۔ تے جدوں لبھنا ای نہیں گا، ظاہری گل آ۔ کل تے ہور طرح تینوں لبھا سی۔ ڈالر صاحب، باہر آ جاؤ، مہربانی۔ تسیں وکھرے کھوجی بنے آ، ہیں؟ کل پتا کاہتوں نہیں سی لبھنا؟ اوئے، ابے دے سامنے نہ کہہ دئیں، گالاں بڑیاں پینیاں ای۔ سیم، نہیں لبھنا، باہر آ جا۔ نا ہو لبھ گیا، ماروں گا میں تیرے کو جی، جھٹ جھٹ پچھوں چڑھاؤنا پیا۔ آئی اودھروں، اوس ایتھوں۔ لد لا وی شانی، اللہ خیر کرے۔ باقی ایہدا کوئی اعتبار نہیں گا، اوہ پھردی آ۔ ایہدے مگر مگر رہویں ہن سیم، ایہدے مگر مگر رہ، دھیان رکھ، ہو سکدا کنک نوں وڑ جاوے۔ چل ایہناں لے کے چل۔ چلو وی چلو، ٹائم ہو گیا، چلو اندر سارے۔ ایدھر ویکھو، آہ وی باہر پھردے پئے آ۔ اوہ دو ماشاءاللہ اندر، اوہناں دی جوڑی صحیح بن گئی اے۔ سیم، رل گئے آ خرگوش اک واری، ہے نا؟ آہ ہو گیا واہوا۔ اوہ اودھر نوں گیا، آ جاؤگا اوہ وی۔ چل بئی توں وی چل، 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 چل۔ وڑ۔ ویکھدے کم۔ چل چل، چل، چل۔ ویکھدے کم ہے پٹھا۔ ہاں جی، ایتھوں دی وڑ جاؤ، وڑ جاؤ، وڑ جا۔ ویکھدے کم۔ چل چل کرم والیے، بہت اچھی بات ہے کہ آپ ہی آنڈا دیں گے اندر جا کے۔ آنڈا توں دتا نہیں، مینوں لگ رہیا سیم، ہے نا؟ خرگوش سارے وڑ گئے، چار دے چار ای۔ ہیں؟ کی؟ مکھی کرنی اے؟ اچھا، مکھی لیا بھائی، مکھی پاؤنی ماڑی ماڑی۔ چلو پی ٹوٹی شاہ کے اندر۔ آ جاؤ وی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ مہارانیاں وی آئیاں بھائی۔ ہیں؟ چلو ٹبیاں مار لیندے، اک ٹبی مارو۔ گندیاں تے واقعی بہت ہوئیاں پئیاں، ویکھ نا۔ جٹو، ہلے نہ کھلاریں۔ ٹبی مارن دے، نہاؤن دے اک واری۔ چلو اندر ماڑا جیہا۔ چلو، چلو، چلو۔ مارو گوتے آ۔ سٹ دے، سٹ دے، ہور سٹ دے۔ سٹ دے ایہناں نوں، سٹ دے، ہور سٹ دے جنیاں وی ہیگیاں وا۔ اک چھلی گھٹو گھٹ ایہناں نوں سٹ۔ اللہ تیری شان۔ جھرنا آ گیا ساڈا کنے دناں بعد۔ جھرنے آلا وی آ گیا۔ خدا دا خوف کھا، ساڈے تے رحم کر لئیں۔ کی حال چال جے؟ کی حال چال؟ ہور سنا؟ الحمدللہ، ٹھیک اے۔ کیویں، روزہ روزہ رکھیا کوئی؟ ہاں، الحمدللہ، روزے آ بھائی۔ ہور؟ ٹھیک آ، تسیں دسو، ٹھیک او؟ ٹھیک ٹھاک۔ ہور جوانا؟ ودھیا۔ ایہدے نال کدھر پھسیا اج؟ ایہناں پٹھے وڈھ کے لیاؤنے اج۔ ایں کہہ وی کسے دے پھمبا رکھن چ آئے آں۔ ایں سدھی سدھی گل کرو۔ روزیاں اسیں کوئی غلط گل نہ کیتی۔ اسیں غلط گل نہیں کر رہے، اسیں دس رہے آں۔ اوہ صافی لا کے چل، اوتھے نہیں تاں سارے لد لے آئی۔ اوئے میری گل سن لے، آ تے وڈھنے آں۔ اوہ اوتھے پٹھے پئے آ۔ او یار۔ نہیں، نہیں۔ بوٹی ہونی اوہ یار۔ نہیں، نہیں۔ بکری کن لینے نا سی کیہڑا وی ہن۔ یار اچھا ویکھ لا ہن، میری گل سن لو، سارے بندے ویکھن والے آ۔ اوہ تاں تیری نظر ہو گئی، میں ٹھڈا آ، میں اوتھے ڈگ پیا۔ میری نظر نہیں ہوئی، میں دعا کیتی سی، یقین من جا۔ ساریاں نوں تہانوں یاد آ، جدن ایہہ جھرنا لے کے گیا بندہ، میں کہیا نہیں اللہ ایہدی زندگی کرے۔ تے مڑ اللہ نوں راہ زندگی کر دتی آ۔ ڈگ پیا۔ آ جو کہ متھ پاک بندہ ٹھڈا آ، پانڈوری لگی گئی۔ فیر؟ مڑ کے چاج نہ ہووے پین جائے۔ فیر کیہنے، فون کون چک کے لگیا؟ فیر اک بندہ آیا سی، ادھے اوہنے چکے، ادھے میں۔ بڑی گل آ۔ ویکھ لو، حساب لا لو وی پٹھے اینے لے کے گیا ایہہ بندہ، وی دوواں بندیاں نے چکی او مڑ کے پنڈ۔ چلو خیر، ہن ایداں کرو، میرا ویر آپدے وڈھ لا تے لے جا۔ اوئے اسیں وڈھ لینا۔ لوسن نہیں، لوسن نہیں لے جانا۔ توں آپدا کم کر۔ برسن لے کے جا۔ برسن اسیں پچھوں چھپا لینا۔ 5 منٹ ٹائم دے داتر دے، 5 منٹ دے۔ 5 منٹ دا وی توں دے۔ جیہڑے وڈھ لے، وڈھ لے۔ نہیں، ایہہ ٹائم نہیں اسیں دینا۔ اسیں ناپ تول کے پٹھے دینے آ۔ 30 سیکنڈ دے دے۔ 30 سیکنڈاں دے وچ وی ایہنے پنڈ ڈیڑھ دا سر لے جانے، میں تہانوں دساں۔ وڈھ لو جنے وڈھنے اوتھوں۔ ہاں بھائی، چھڈ دے اوہناں نوں اندر۔ چل چھڈ لا، چھڈ لا۔ نوا دے، نوا دے۔ موٹا آیا ہووے تے ٹریکٹر نہ بیک لوائیے، ہو سکدا اے؟ موٹا آیا ہووے تے پٹھے نہ لجاوے، ہو سکدا اے؟ تے وڈھے نہ لجاوے، ایہہ وی نال آ۔ ہالے تاں شکر آ اسیں وڈھے چکن نہیں دتے۔ ہاں، بڑے اوکھے وڈھے آ۔ چلو، چلو، چلو۔ تیری ویسے کیا بات آ، توں سارا کجھ کر سکدا۔ صرف ٹرالی بیک لا توں۔ چل، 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 شاباش۔ ارے نوں کر لیا وا، ارے نوں کر لیا وا، ہن جان دے اگے۔ نہیں، ایویں صحیح آ۔ آہو۔ او سدھے کر۔ کی اے؟ پٹھے نہ سٹ اوئے۔ جان دے ہن۔ کیا بات آ، ماشاءاللہ، کیا بات آ، کیا بات آ۔ بن گئے بئی سموسے تے نال بےبے کی آ؟ ایہہ رول بنا لیا؟ انشاءاللہ رول، انشاءاللہ سموسے تے انشاءاللہ رول۔ پٹیاں جیہڑیاں تھوڑیاں خراب ہوئیاں سی نا، پھٹیاں۔ ہاں، ہاں۔ اوہدے رول بنا لئے آ تے دوسرے سموسے بنا لئے، جیہڑیاں صحیح سی۔ اچھا، اچھا، تے ایدھر نکلدے پئے آ پکوڑے تے آہ نکلے آ پکوڑے میرے۔ پالک والے۔ ٹھیک آ، توں پالک والے کھانا وا؟ تے ہور مینوں منع ہوئے؟ نہیں، مطلب میں کہیا سی ہو سکدا توں نہ کھاندا ہوویں تے میں تے جٹو نے آپدے واسطے بنوائے بس۔ نہیں، نہیں، میں کھانا بھائی۔ اچھا، چلو تینوں دے داں گے تینوں دو، مسئلہ نہیں ہیگا۔ میں ہی کھانا، تسیں دوجے کھا لو۔ نہیں، اسیں نہیں دوجے کھانے، اوہ میں سپیشل جا کے بنوائی آ، لے کے آیا۔ کیوں بےبے؟ ہاں، پالک والے سچی بہت ٹیسٹی ہوندے آ۔ بےبے، پتہ نہیں کاہتوں نہیں کھاندے نیانے۔ ایہہ اج توں پکوڑیاں دا نام آ الگ قسم دے پکوڑے۔ آہو۔ بھائی جو مرضی کہی۔ انشاءاللہ سموسے تے الگ قسم دے پکوڑے۔ ہلے روزہ دوجا تے ریسپیاں اسیں دو ایجاد کرتیاں۔ کیوں وی؟ 30 تک پتہ نہیں کی بنے۔ 30 تک پتہ نہیں اسیں کی کر دینا۔ اسیں آہ ریسپیاں دی دنیا دے وچ اگ لا دینی آ، جیہڑے حساب نال اسیں چل رہے آں نا۔ دوواں دناں چ دو ایجاد کرتیاں اسیں۔ جیہڑا نصیباں دا ہے نا، اوہ مل ای جاندا وا۔ تے آپاں سوچیا سی وی اج ہے نا ایڈا کچھ نہیں بناؤنا ہیگا۔ ہاں۔ تے چلو جیہڑا نصیباں دا سی، اوہ بن گیا۔ ہاں۔ تیرا تے واقعی نصیب سی، تیرے نصیب تے ایہہ وی سی وی توں کہنا میرا روزہ تے اج تسیں سارا کچھ بنا لیا، کیونکہ روزہ جیہڑا، جدن روزہ ہووے نا جس بندے دا، مطلب، ویسے تے سارے رکھدے، بچے موسٹلی نہیں رکھدے ہوندے اکثر، تے اوہ بچے کہندے ہوندے کہ جدن ساڈا روزہ تے اج تسیں سارا کچھ بنا لیا، تہانوں پتہ اج کھادا نہیں جانا، ٹھیک ہے، کیونکہ روزہ چھڈن توں بعد، افطاری توں بعد کچھ نہیں کھادا جاندا ہوندا۔ میں رات جاگنا۔ ہیں؟ اوہ توں رات جاگ کے کھائیں گا؟ سو جایا کرنا۔ نہیں، صحیح ہے، رات نوں کھائیں گا۔ کھا پی کے نہیں ہوندا، بندہ لسا ہو جاندا روزیاں چ۔ اچھا۔ ویکھیں تیرا منہ اینا کو ہویا کرنا۔ ساریاں دا ہو جاندا نا بےبے۔ ہاں، چلو خیر، لو جی، ماشاءاللہ۔ ڈن ہو گیا وا، پکوڑے بن چلے اپنے، فیر سموسیاں دی واری آ جانی آ۔ ددھ ہوندا نا بہتا اصل دے وچ، تے ماشاءاللہ دوویں پیو پت جیہڑے نا، تاں کر کے ایس ٹائم چوندے آ۔ چار بالٹے چھڈیا آ تے پنجویں آ۔ ہیں؟ چار چھڈے آ، پنجویں آ۔ میں ایہہ گل کیتی آ وی کہندا چار بالٹیاں چھڈیا آ۔ پنجویں چونے۔ اچھا، پنجویں چونے پئے آ۔ واہ، واہ، واہ۔ حساب نہیں کر رہیا میں چودھری، حساب لایا وا۔ اوہ اتے کھڑوتا وا کہ ابے میرے نے اج روزہ رکھیا وا تے ابا میرا ڈگ نہ پوے، ہے نا؟ نہیں ڈگدے۔ اگے آیا مینوں فون۔ ہاں۔ میرے مسیر دا۔ ہاں۔ میں کیتی ہے نا، تیری آواز فرق ہی لگے آیا، اوتھے کر رہیا۔ ہاں۔ کہ بھائی روزہ رکھیا، تینوں کی ہویا؟ آواز چ فرق آؤنا ہی سی۔ نہیں یار، آواز اوتھے کڈن ڈیا، ہیلو، یس۔ ہاں، ہاں۔ میں کہیا بھائی، یس ہی۔ اچھا، اچھا، نہیں، اصل دے وچ نا چاچا ساڈا بھائی رہندا نہیں ٹھیک، تاں روزے نہیں رکھ سکدا۔ تے روزہ چاچے نے ساڈے نے رکھ لیا اج، بڑا اوکھا جیہا رکھاتا کہ نیانیاں نے۔ تے ویکھو اج، کیوں بئی؟ اج نہیں، ہن تاں اللہ خیر کرے یار، چاچے نے ایس واری دھیا کیتا وی ایس واری رکھنے سارے، ہیں۔ تے جٹو ساڈا اج ابے دے دوالے ہی آ۔ چودھری نوں میں کہن آیا وی افطاری بھائی تہاڈی جیہڑی نا اوہ ساڈے گھرے آ، ٹھیک آ؟ تے ساڈے گھرے افطاری کرن آؤنی آ۔ ہاں چاچو، جلیبیاں کاہتوں لے آیا؟ بی پی لو کراؤنا سی، ہیں؟ نہیں، سنت ہوندی مٹھا کھانا۔ میں حساب لایا، چاچا ساڈے نوں چسکے دی بیماری آ، دل نوں چسکا نہیں لگا تے اوہنے کہیا وی روزے توں فوراً بعد لا لوں گا، ہے نا جٹو؟ نہیں بھائی، تہاڈی افطاری جیہڑی نا اج ساڈے گھرے آ، ٹھیک آ؟ ساڈے گھرے تسیں افطاری کرنی آ۔ کیوں جٹو؟ صحیح آ، میں تیرے واسطے پکوڑے وی بنوائے آ نا دوجے پالک والے۔ ہاں ہاں، میں بھائی بنوائے آ۔ ہیں؟ نالے رول بنائے آ، نالے سموسے وی اسیں بنائے آ۔ تسیں بنائے آ؟ ہاں۔ تے ظاہری گل آ، چودھری کھادا نہیں جانا، تے کوئی دو گلاس پانی دے پی تے آفر جانا توں۔ کیوں بئی جٹو؟ اک روٹی مساں کھاندے۔ ہاں۔ تے اوہ تے ہیگی ہے نہیں ویسے باقی۔ چلو خیر، کڈھ لو دھار، اللہ خیر کرے۔ تے ٹائم ہو چلا وا، آ جاؤ یار، دن چھپ گیا وا، چھیتی چھیتی کرو جی۔ سموسے تے رول ہو گئے ماشاءاللہ ریڈی۔ چل بئی چل، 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 چل۔ آیا جٹو آ گیا بئی، وضو کر کے بھجیا آ۔ چل رکھ دے یار۔ لو جی ماشاءاللہ دسترخوان تے لگ گیا سمجھو، ہیں؟ ہلے پورا نہیں لگا۔ جٹو دیاں جلیبیاں رہندیاں تھوڑیاں جیہاں وچ۔ یار جنیاں وی آ، پر اینیاں تے رہندیاں نا۔ اینیاں رہندیاں۔ رہندیاں۔ نہیں یار، اوہ جٹو واسطے ساڈا یار آ، لیکن ایہہ آ وی ماشاءاللہ اسیں روح افزا نہیں بنائی، اوہ تسیں آپدا پربند آپ کر سکدے ہو۔ اوہ تے گرمیاں نوں ویسے بنائی دی ہے نا۔ 7 دے وچ اعلان ہو گیا، ہو گیا، 2 ہو گیا جی، 3 ہو گیا۔ لو جی، افطاری ہوئی، افطاری توں بعد لائٹاں بلیاں تے گراؤنڈے آ گئے آں۔ تے لائٹاں بالیاں کنہاں نے آ؟ آہ جیہڑے دو آ نا یار، سمی دے ولاگ چ ایس بندے دے کارنامے تسیں سنے ہونے آ، ٹھیک اے۔ تے سیکنڈلی میرا یار بیٹھا اے۔ سر، السلام علیکم۔ میں تیرے واسطے نا بس تو مجھے یہ بتا کہ تو مجھ سے پیار کرتی ہے یا نہیں؟ نہیں، چٹا ننگا جواب ہی۔ تو مجھے یہ بتا بس۔ ہیلو، تیرا صرف ڈریم ہی رہ جانا وی توں ایداں فون کریں۔ بتا کہ تو مجھ سے پیار کرتی ہے یا نہیں؟ تیرا صرف ڈریم رہ جانا وی توں فون کریں تے توں ایہہ پچھیں۔ ٹھیک آ، اج میں اوہ کہندا میں تینوں بہت پیار کردی آں۔ میں اج اک ریل ویکھی، اوہنے کہیا وی بڑھی نا، اوہ بندہ بڑھی دا اگے ہتھ پھڑدا آ کے، ایں کر کے، تے اوہ ہتھ پھڑدا، ہٹ، بڑھی، مطلب بندہ آ کے ہتھ پھڑدا بڑھی دا، ہے نا؟ تے اوہ اگوں پتہ کہندی آ، "چھوڑو، پکوڑے جل جائیں گے۔" اوہنے اینڈ تے کی لکھیا سی؟ اوہنے کہیا، "ساڈا خواب ہی رہ گیا۔" ساڈا خواب ہی۔ ٹھیک اے، ساڈا اک ہور رمضان ایداں لنگھ گیا وی چھوڑو، پکوڑے جل جائیں گے۔ میں ہنے ریل دیکھ آیا، اوہ آہندی ایداں کر کے کہندی، "سنیں، اٹھو، سحری کا ٹائم ہو گیا یار، اٹھو، کھانے کا ٹائم ہو گیا، سب ویٹ کر رہے ہیں۔" اٹھدا دستی ایں کر کے ٹوپی لے کے نا، کوارا ہی ہے نا، رہ گیا نا۔ اوہی گل آ، ایہہ ساڈا پروگرام۔ اچھا، عوام ایسی آ کہ روزیاں دے وچ وی میم بناؤنوں نہیں ہٹدی، یقین منو۔ اور سب توں زیادہ میم چلن والا ایہی آ۔ تے روزیاں چ وی چلدے آ۔ ہتھ چھڈ دے، پکوڑے جل جانے۔ ہاں۔ یا دوسرا، اٹھو نا، سارے ویٹ کر رہے ہیں۔ ہاں، تے بندہ کہندا کوارا ہی آ نا۔ تے جیہڑا کوارا ہوندا، اوہدی ماں وی آہندی، اوہ دستی اٹھدا، آ گیا، آ گیا، آ گیا۔ بائی کہندی دہی لے آ۔ ہیں؟ ساری کہندی، "جا 200 دہی لے آ پت۔" آہو۔ لو جی، بال آ گئی آ، پمپ آ گیا وا تے بندے تن آ گئے، ہلے عوام پجدی پئی آ۔ ہولی ہولی آؤندے آ تے لاؤنے آ فیر رونق، کیونکہ اچھا سمانیا سن لا۔ ہاں۔ ولاگ بنن لگ پیا دو۔ اچھا۔ ساریاں نے کہیا کہ ولاگ پاؤنے آ جی دو، اک صبح آوے، اک شام نوں آوے۔ اینا پیار؟ ڈاکٹر دی دوائی والا حساب ہو گیا نا ہن۔ اینا پیار ساڈی امی نہیں کردی ساڈے نال، جنا تسیں کرنا شروع کیتا۔ نہیں، چکر ایویں آ وی ولاگ کر دیندے آں تقریباً 4 وجے اینڈ تہانوں، کیونکہ ولاگ پاؤنا تھا ڈیلی بیسس تے۔ آہو۔ ٹھیک آ، شام دی جیہڑی روٹین آ، سارے اکٹھے ہونے آ۔ ٹھیک آ، اوہ گل اوہ تیرے والی کہ توں بھائی جی رونق جیہڑی آ، اوہ تاں ٹائمو ٹائم، اوہ تاں ہوندی شام نوں۔ ٹھیک آ، شام دی رونق وکھا نہیں ہوندی، دن دے وچ کم کار وکھا دئی دا۔ سوٹ دس میرا کداں؟ بہت سوہنا۔ کنا کھلا؟ اللہ کی قسم، یا صحیح دس دے، امی نے لے کے دتا یا ابے دا پرانا کڈھیا ای۔ او نہیں۔ ہیں؟ ایہہ سیتا نہیں صحیح۔ میں تینوں دکھانا کچھ آ۔ ہیں؟ میں نا ایداں، ہاں، ایداں آوے، باہواں وی تھلے کرن دے تھوڑی۔ او سدھا دس وی دادے دا۔ نہیں، نہیں۔ ہاں، جدی او سٹڈ والے سوہنے، حاجی دا ہے۔ حاجی دا، اچھا۔ اوہ چھڈ گیا سی نا۔ اچھا۔ میں پا لگدا نا مست۔ یار، مست کدھروں آیا ایہہ؟ قسمے مست لگدا۔ یار، کوئی ترلا کترلا کرے اس بندے دا کہ جتی بدل لوے آہ جیہڑی آ۔ مینوں ایہہ جتی ایہدی بڑی بری لگدی آ۔ ایڈا سوہنا ڈیسنٹ نیانا ساڈا ماشاءاللہ۔ ایہدے نال دیاں اٹھ ہون، سانوں تے ایہی لگدی آ۔ سانوں تے ایہی لگدی اے نا۔ کہندا کنیاں جتیاں ایہدے نال دیاں، ایہی پائی ہوندی۔ میری گل سن، گل سن۔ ہاں۔ کنے دی لئی جتی آہ؟ کسے دی پائی آ۔ مینوں کی پتا؟ آہ تیرے بوٹ کنے دے ہون گے؟ ایہہ نہیں میں دس سکدا۔ یار، 1500، 2000 نارمل لا لا۔ ہاں۔ جتی آ گھٹو گھٹ وی ہیلو، ایہہ وی کسے دے آ، میرے نہیں کسے ہوندے آ۔ 500-700 دی ہوؤگی، ہے نا؟ ہاں۔ 300 دی لئی آ۔ 300 دی۔ سال اے کٹ کے کڈھنا ایہنے، ٹٹنی فیر نہیں، نویں لینی دوبارہ۔ یار، اوہ ٹھیک آ، خدا دا واسطہ رنگ بدل لا، جتی ایہی لے لا۔ آ شکر کر اوہنے کپڑے پائے ہوئے، ٹراؤزر شرٹ نہیں پایا ہویا۔ گفٹ دے۔ ہاں، ہیں؟ گفٹ دے، مینوں جتی گفٹ کر دے۔ تے میں اک تہانوں گل دساں، آہ جیہڑی جتی ہے نا، انتہائی لیول دی آ ایہہ۔ کیوں وی اینی سوہنی لگدی فانی، ہے نا؟ ویکھ ماشاءاللہ۔ ہاں، وے بھاویں پانی چ پھیر جو مرضی۔ تسیں کیٹ واک وی کر سکدے ہو۔ ایہہ کیٹ واک۔ ماڈل واک کرن لگ پیا۔ اچھا بھائی۔ یار، کل انگوٹھا نونہہ ٹٹ گیا، اکھڑ گیا ایتھوں۔ عثمان اصل دے وچ نا توئی لان توں بہت ڈردا وا تے فیر بالاں دے مگر مردا اے ایہہ۔ ٹھیک آ؟ کیونکہ سب، جے میرے کول پنج بالاں خراب ہوئیاں، چلو میرے تے، میری تاں ہوندی ہوندی نا، ایہہ ہیگا مین پلیئر ساڈا۔ ٹھیک آ؟ اک دو وی اینڈ تے ہو گئیاں تے بے عزتی۔ باقی سارے کھیڈدے آ، ایہہ لیٹدا۔ ایہہ لیٹدا اے گراؤنڈ چ۔ صحیح گل اے۔ چلو خیر، باقی جی عوام آ رہی آ تے فیر گیم کردے آں سٹارٹ۔ چاچا ساڈا کٹپا آ لوے، کیونکہ چاچے کٹپے نے ساڈے بڑے رونق لاؤنی ہوندی ماشاءاللہ گراؤنڈ دے وچ نا۔ کٹپے دا متھا چمیا تے کہندا ہن میں وال لواؤنے آ۔ ہاں۔ مینوں دسدا، کہندا مینوں 5 سال ہو گئے وال لواؤندے نوں۔ ہاں۔ لگے نہیں۔ وعلیکم السلام۔ سنا، آ گیا بھڑوال؟ نہا دھو کے تریا آؤنا کتیوں؟ ہیں؟ اچھا، کھیڈنا نہیں ہن، کھیڈن نہیں آؤنا؟ یار، ویہلے آں، کم ہی اینا کو کر لئی دا کہ تھک جائی دا۔ ہن تھک گیا؟ ہاں، روٹی کھا کے سوں جانا۔ چلو، اللہ دی سپرد، رب تینوں تیریاں محنتاں چ برکتاں پاوے بھائی۔ لو جی، جنتا ساڈی تقریباً تقریباً پوری ہو گئی آ۔ چاچا سجاد آ گیا، کٹپا، مطلب فیمس کٹپا اے۔ خیر، ایہہ مونگفلی دے چاء چ آ۔ اسیں کھوا سکدے آں، ساڈے کول منڈے نہیں پورے اصل دے وچ، اسیں ہیگے ماڑے بندے۔ میرا اگا تے ویکھاں، میں ایہدا کی کر لاں؟ اوئے، اسیں ایں آں، ایں تے ہے ہی نہیں۔ لو جی، بندے پورے ساڈے کول، اللہ رکھے خیر۔ تے سعودی والا ساڈے نال آ، جدوں تک ایہہ اسیں مونگفلی نہیں لاؤنی۔ ہیلو، سارے ڈوڈے تے ایہہ کیر دیندا۔ ڈوڈے آپاں تک میرے نوں دس دے، 2 دن ہو گئے تے کلو مونگفلی ہو گئی، ادھا تے کلو، 2 دن ہو گئے۔ نہیں، اک میری گل سن لا، میری گل سن لا۔ ساڈا آہ بندہ نہیں ریڈی اصل دے وچ، اوہنے دن لئے آ ہلے۔ یار، ڈھائیاں سالاں بعد کھیڈن لگا، اللہ دی قسم ہتھ درد کردے، جان دیو یار۔ سعودی والا سانوں دے کے منڈار لے لو، فیر وی اسیں لے لاں گے، کوئی ٹینشن نہیں۔ منڈار چنگا تسیں جدیوں سدیا وا۔ ایہہ منڈار۔ میری گل، اوہ تاں سارا ہی ماں دے گیا، اوہ اسیں کی لینا؟ اوہ ساڈے چ ہے ہی نہیں۔ میری سن لو گل، ایہہ ایہناں نے جمع کیتی آ۔ ہاں۔ جدن آپاں جت گئے۔ ہاں، اودوں کٹاؤن لگ پینی اے۔ لت پوت۔ ہاں۔ نہیں، اسیں، ہیلو، اسیں جدن جت گئے، اسیں اکو واری 5 کلو لا لینی نا۔ آپاں دونے واری جتے آ بھائی۔ پرسوں وی جتے آپاں۔ اوہ ایڈا راکٹ ماریا اوئے۔ اوہنے راکٹ ایتھے ہی آ بس، اوہ توں بعد سوں جاندا گیم چ ایہہ۔ ہاں، گیم چ سوں جاندا ایہہ۔ ایہہ تسیں بند کرو تے آپاں ہن سروس کروائیے۔ جی جی، چلو سٹارٹ۔ بسم اللہ۔ آ جا، پیو پت دوویں میرے ول تے میں ایہناں ول۔ چلو بھئی چلو۔ روپیہ 100 لبھیا گراؤنڈ چوں، ڈیرے والے نے دتا کہ کمیٹی چ جمع کر لو۔ اور عثمان صاحب نے ایہہ گل کہی کہ میرے ڈگے، میں کہیا بئی میں ایہہ گل نہیں مندا بئی عثمانیا تیرے کول پیسے ہون تے تیرے ڈگ پئے ہون۔ ہاں۔ توں ایہہ گل مندا؟ نہیں مندا بئی۔ ایتھے کوئی بندہ جیہڑا مندا ہووے۔ سب توں زیادہ تیرے قریب آں اسیں، تینوں جاندے آں۔ پہلے نمبر تے تاں توں 100 گھروں ای نہیں لے کے آؤندا۔ پیسے ہوندے آ لیکن رکھ کے نا بٹوے دے وچ۔ بدلے توں لکھ وار بے عزت ہویا۔ اگر توں لے آویں تے سوال ای نہیں پیدا ہوندا بئی تیرا ٹھیپا وی ڈگ پئے۔ ہاں، توں گانہہ دی گانہہ پائے ہوندے آ۔ بھائی، ایہدے وچ 100 کتھوں ڈگنا پیندا؟ او یار، میں او پہلے آ ویکھ۔ پہلے بھراوا، پہلاں تیرے سوٹ ہور سی، اوہدے وچوں ڈگ سکدے آ، لیکن جیہڑی گل ایہناں نے کیتی آ بئی لے۔ تہانوں میں دسدا ایمانی گل۔ ایہہ 100 روپیہ میرے قمیض دے سی جیہڑا میں پہلے پایا سی۔ ایہہ 100 روپیہ ڈگا ہونا ایتھے۔ اوہدی وجہ کداں، ایتھے میں بیٹھا سی، ایہنے شروع کیتا ولاگ، اودوں میں جیب چوں فون کڈھ کے تے ایں کہہ رہیا سی، "تم مجھ سے پیار کرتی ہے؟" تے میں کہیا، تیرا خواب ای رہنا وا۔ تے ایہہ ڈگا ای اودوں، ایہنوں پچھ لے، لبھا وی ایتھے ای ہونا۔ یار، مینوں جتھے مرضی لبھا ہووے، مینوں لبھا ہووے کالے چور کول۔ میں اس بندے نوں پچھیا، میری گل سن لے چاچا، میں ایہنوں پچھیا، ٹھیک آ، میں ایہنوں پچھیا کہ 100 روپیہ کیہدا؟ ایہنے کہیا، توں جاز کیش کر، تینوں کی لگے کیہدا اے؟ نہیں، نہیں، ایداں نہیں۔ ہن پچھاں نوں نہ چکدی۔ ایہنے کہیا بئی ایہہ 100 دؤگا تے ہن تھلے لؤگا۔ ہیں؟ نہیں، میں تے چاچا 100 تینوں دتا اے، ایہہ کمیٹی جمع اے۔ ایہہ تاں کمیٹی جمع۔ ہاں۔ توں مینوں ایہہ گل کیتی بئی تہاڈے دو چ جیب چ پیسے کیہدے ہوندے؟ ہاں۔ تھلے او ساہ رکدا ای۔ تے میں کہیا بئی پیسے نہیں، آپاں فنڈ اکٹھا کرنا نا، میں تینوں کہیا کر دے اکاؤنٹ چ۔ ہاں، ہاں۔ کرتے آ۔ ایہہ نہیں پتا سی۔ 900 رہ گیا میرا، ہے نا؟ نہیں، ایہہ نہیں، ایہہ ولاگ وی اس گل دا گواہ کہ توں گراؤنڈ چوں لبھیا دتا۔ نہیں، نہیں، اچھا، 1000 مطلب روپیہ جیہڑا تیرا ذاتی آ نا، اوہ تسیں دینا ای دینا۔ اچھا، اوہ دینا ای دینا وا۔ ہاں جی۔ چلو، اللہ خیر کرے، جیہدی جیب چوں آیا اے، اوہدی جیب چوں چھیتی نکلدے نہیں گے، لیکن چلو، ایہہ آ بئی ٹائم نال پہنچیا 100 ای۔ ایہنوں ہن مگر بھاگ لیا، اک بندہ مگر وی بھائی۔ اللہ نہ کرے جے ایہدا ڈگیا ہویا تے ہو سکدا راہ جاندا ای ڈگ پئے۔ لو جی، گیم ساڈی گئی آ مک تے اللہ دی سپرد۔ رزلٹ وی دس، رزلٹ وی دس بھائیاں نوں۔ اسیں وچوں ہٹ گئے آں، اسیں وچوں ہٹ گئے آں۔ یار، ساڈے کول بندے بڑے ماڑے آ، سانوں پلیئر دیو دو چار۔ اوئے، چوتھی گیم دا وی رزلٹ دس دے۔ اوئے، اوہدے اگوں اوہنے کہیا، بابا جی، آپاں تے ہار چلے آں، کیہڑی گل آ؟ پرانا کم شروع کر، کیہڑا؟ رولا پا دو۔ اوہ اسیں پا لیا۔ چوتھی گیم چ رولا ای پایا۔ لو جی، تھک گئے اسیں، گل ہور کوئی نہیں، روزے رکھدے سارے منڈے، فیر تھک جاندے آ۔ تے آپاں ملدے آں، اللہ رکھے خیر، سویرے اک نویں ولاگ چ، اک نویں ویڈیو چ۔ بہت سارا دھیان، خیال، پیار، رسپیکٹ، دیو اجازتاں، رب راکھا۔